اللہ اکبر، حکم بانی آندہ شاید بی بی پاک ام البنین دا ایک وین کرتے انہوں نے فرمایا لیکن وہ نہیں ہوئے گا۔ بانیان میرا خیال ہے میں آمدیں فرما دیتا کہ یا وڈی سین دی شہادت پڑھ دیو جملہ یا غازی دی ماں دا، چلو وڈی سین تے اکثر پڑھیا جاندہ ہے، میں ایک وین با وفا اس ماں دا وین کرا جس دی تربیت دا نام عباس ہے، جس دنیا نو غازی دیتا ہے، نام فاطمہ کلابیہ خاندان چنے، لقب ام البنین ہے۔ اور اس بی بی پاک دا جنہا میں پہلا جملہ کھاں، خدا جس نو چنے اس نو فاطمہ زہرا دینے تے جس نو فاطمہ زہرا چنے اس نو ام البنین آدھے۔ یعنی تسی اندازہ لو نا غازی دی ماں کیڑا بڑا رتبہ ہوئے گا، جس نو بطول وصیت کر گئی یا علی میرے بعد کلابیہ خاندان فاطمیہ نامی مستور نال شادی کرو گے تسی، یہ بی بی پاک دا انتخاب ہے جس نو پیغمبر دی بیٹی منتخب کر کے جائے۔ فرمیندے نے کیوں بطول تیرے بعد شادی؟ فرمایا یا علی تیرا جیڑا اڈا قد دے نا اڈے تیرے دشمن زیادہ نے تے دشمن تیرے مسلمان نے تے مسلمان بڑے بے غیرت نے، انہا تیری دشمنی دے بدلے تیریاں دھیاں کولو لے لیں تے میں اس واسطے پیاں لیاں بھیرا چوکھے ہون بینا دے شاءاللہ مت میریاں دیاں بچ دیاں ہون۔ اس پھر بی بی پاک دا رشتہ طلب کیتا گیا اور وہڑے آل محمد دی پہلی مستور ہے جس ڈولی چو لہ کے پہلے دن دہلیز سیدات آ کے سر رکھے، یہ پتر عباس ہی ہونا چاہیے بھائی۔ دلہن دے لباس پہلا دن دہلیز سیدات سر رکھ کے پہ دی لے دروازہ زہرا دا گواہ رہی، میں باں بن کے نہیں آئی، میں نوکرانی بن کے آئی۔ اور آ کے نا تے جناب علی بادشاہ فرمائندن فاطمہ تے بیویاں پاک چھوٹیاں بچیاں نے حسن حسین ویکھ دے ہاں اماں دا نار ہے تے ایک دن خود فرمایا یا علی تسی میں نے فاطمہ نہیں آکڑو کیوں؟ فرمایا بادشاہ نو ماں یاد آؤندی تے میں نہ دی اکھاں چانسو ویکھے نے، تسی میرا کوئی اور نہ لکھ رو۔ علی پھر فرمائے دے بعد تو ام البنین ام البنین۔ پھر ویڑے زہرا وچ میں ویکھے کہ پڑھے بالکل کتاب وچ کہ بی بی پاک ایتھوں مثلا اے بھی امام حسین دے گھر ہے، فاطمہ کلابیہ ایتھوں اتھے جانا ہے نا تے دیوارہ نال ٹر کے جانا، انج نہیں جانا۔ ایک دن علی پوچھا ان کیوں کرنی ہے؟ فرمائے اس ویڑے بطول دے قدم لگے متے اتے میرا قدم آ جائے تے میری اوقات ہی نہیں، میں صدقے ہو پاؤں، میں صدقے ہوں۔ پھر 4 سال دا عباس ہوئے تو فرمایا عباس آج میری گل سن، میں تینا کوئی گلاں کرنی ہے، اماں حکم فرمائے تو وڈا ہو گیا، میرا پتر بڑیاں لجپال نے، زہرا زادیاں نے تو انہاں دی اماں زہرا ہے، تیری ماں میں ہاں، میں نوکرانی ہاں، میں پہلے دن اس دروازے تے آ کے سجدہ کیتے، بیٹا ہوں تو وڈا ہو گیا، آئی دے بعد میں نال وعدہ کرائی دے بعد انہوں نے بہنا نہیں آکھنا، حسن حسین نو بہرا نہیں آکھنا، او سینہ نے او سردار نے، آئی دے بعد آلیہ پاک سین دے چہرے آل بھی نہیں ویکھنا، بس بیٹا آئی دے بعد حد قائم رکھ، پتہ لگے نوکر کون ہے سردار کون ہے، جتھے انہاں دے قدم ہون اتھے غازی تیرا سارا ہوئے، انہاں دے حجریں دے اندر نہیں جانا، دہلیز تے رہنا ہے، انہوں نے محسوس کرانا ہے میں نوکر ہوں۔ اس جملے تے ہر بندہ ہائے کرے گا، بنی آلے ام البنین فرمایا عباس میں سنے فضا دسے تین زہرا دیاں دیاں جھولی چ بٹھا کے سر تے اپنے دوپٹے نال پگ بندیاں، جی اماں فرمایا پتہ ہی انہاں چادرہ نو نبیاں کدی ہاتھ نہیں لایا، نا عباس نا اج دے بعد نہیں میرا پتر، کیسی تربیت کر رہی ہے ماں، بھول کے بھی نہیں آکھنا زینب بہنے، ایتھے 4 سال دا باس ماں دے سامنے ہتھ بن کے رننے تو رو کے دیتے ماں جڑا 4 سال لگے بہنا سدے ہے، فرمایا میں معافی لے دے آنگی، آئی دے بعد فرمایا وعدہ ہویا ماں آئی دے بعد میں نہیں ہاں اماں میں بھی تیرا پتر ہاں، ایک گل اج میں بھی کرن لگا، میں آئی دے بعد نہیں آکھنا زینب بہنے، جڑا جمعہ شیعہ گھرانے چے ماتمی ماں دی جھولی چوں شیعہ مجلسہ سندا ہے او دی تے ہائے نکلے گی، فرمایا اماں اج ایک گل میں بھی وعدہ کر رہا، آئی دے بعد میں نہیں آکھنا زینب بہنے
ایک دن آمنا ہے اما تو مدینے بے کیا کھنا ہے عباس صد زینب نو بہن اما وعدہ ہویا 61 ہجری ہوئے گی دا محرم ہوئے مرحبا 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 میں صدقے ہو پاواں قافلہ ٹورن لگا کربلا واسطے میری سین 28 رجب دی دیگر تیاری ہوئی رات تا تو ڈھل گئی تے جس لئے زہرہ زادیاں محملہ چ بیٹھ گئی ہیں تے غازی نو پھر بولا عباس 1 منٹ رک کیونکہ آخری ودا کربلا دے کارواں قبر نبی تے کیتا ہے قبر نبی تے غازی دی ماں بیٹھی فرمایا عباس 1 منٹ جی اماں فرمایا ایک ہاتھ رکھ نبی دی قبر تے ایک ہاتھ رکھ میرے کھلے والاں تے اماں خیر ہوئے فرمایا میں نال نہیں جانا تے وعدہ کر میرے نال اماں حکم کرو فرمایا جب تک تو زندہ ہیں زینب دا برقع سلامت رہے تے اماں ایڈے پریشان کیوں فرمایا میں حیران ہاں کدی اے جنت البقیہ سامنے زہرا دیاں دہیاں روز کدی ماں دی قبر تے نہیں گئیں بڑے لمبے سفراں تے چلیاں نے تے میں پریشان ہاں میں 3 واری گھبرا کے پوچھے آلیہ ایڈے لمبے سفراں تے ٹر چلے ہو تے کوئی پریشانی نہیں تے میرے الوے کے مسکرا کیا دی اماں پریشان کیوں ہاں عباس نال نہیں میرا پتر 9 بھیرا پہ ٹر دے ہو علی دیاں دیاں دی تک بھی تیرے تے ہی علی دیاں نوہاں دی تک بھی تیرے تے ایس نبی دی قبر تے ہتھ رکھ کے میں انقوادہ دے جب تک تو زندہ ہیں زینب دا برقع سلامت اما وعدہ ہویا کائنات دیاں فوجاں جڑ جان تیرے شہباز پتر دے پر کھلے ہون تیری قسم ہے اماں میری اکھی نہیں بھر دی اے پھر وعدہ کر کے ٹر گئے 4 پتر اللہ نے میری سین نو دیتے 1 دھی دیتی 5 اولادہ نے ام البنین ساریاں حسین دے مشن تے قربان ہو گئی جس سے لے 8 ربیع الاول قافلہ واپس آئے نا بشیر مہاری چلو توڑا جملہ بھی آ گیا بشیر آ کے اعلان کیتے لوگاؤں گھرائیں ٹور جاؤ سید اجڑ کے آ گیا بشیر آدھا میں قبر نبی تے سنیا پہ دینا یا میرے دامن نو چھکی لگی میں مڑ کے ویکھے 4 5 6 سال دا بچہ ہے گربان چاہ کے والاں چھا کے اکھاں وسدیاں نے تے میرا ہاتھ بن کے پہ دے اعلان تسی کیتے فرمایا میں کیتے فرمایا اعلان چھوڑ میرے نال ساڑھے 11 3 سڑیاں پردے داراں بلایا ہے آدھا روب و دب دبا اتنا ہی بچے دل ہے جس میں ٹر پہ ہاں بالکل قبر نبی دے نال ایک دروازہ ہی اتھے جا کے بچہ رو کے آدھا ہے دادی اعلان کرنا آلہ آ گیا ہے آدھا دروازہ نہیں کھلے اندرو بارو مستور دا آواز ہے اعلان کرنا آلہ تُوں آکیا حسین مارا گیا جی میں آکیا فرمایا کوئی پتہ ہی کربلا حسین نال عباس نامی بندہ آئی جی ہائی تے فرمایا غازی دے ہوندیاں کی میں حسین ماریا نے آدھا میں حیران ہو کے پوچھے جدن دا آیا سارے عباس دے پوچھ دے ہو تسی کون ہو فرمایا میں اس سے دی ماں ام البنینا میں قبر محمد تے ہتھ رکھ کے قسم چوائی آئی ادھے ہوندیا کی میں مار لیا نے اس سے لے بشیر آدھا ہے پتر تے ناراض نہیں ہونا پتر تو اڈا بعد پہلے ماریا نے زہرا دا پتر بعد ماریا نے ایتھے غازی دی ماں حیران ہو کیا دی میرا غازی ماریا گیا ہے فرمایا شہزادی 1 نہیں 4 مارے گئے جے فرمایا الحمدللہ زہرا دے پتران تے قربان ہو گئے لیکن میں ماں میں مطمئن کر کے جانا ہی میرے پتر نو مارنے والے بندے کی آدھا جی 9 لاکھ فرمایا تو نہ لے آدھا جی میں سنے 9 لاکھ آئی فرمایا میں ماں میں قسم دینی ہاں میں انہا ہتھاں تے پتر چاہے ہے میں انہا ہتھاں تے کھڑائے ہے 9 لکھاں تو میرا نہیں مردہ اس لئے بشیر آدھا سچا کیا نے فوجاں تو نہیں بہن بھیراد اللہ مان بھائی اللہ مان بھائی اللہ مان بھائی اللہ مان بھائی بہن بھیرادیاں پابندیاں چمارا گیا اس دن تے بعد پھر تسی سنے نا صرف جناب رباب دھپاں تے باندیاں نہیں غازی دی ماں پھر دھپاں تے رہی پھر جنت البقی ساری زندگی بے کے روندی رہی اور عباس دی ماں دا میں جملہ پڑھے کہ جتنا عرصہ زندہ رہی ہے روندی رہی ہے 1 وین بھی اپنے پتران دا نہیں کیتا جنت البقی بے کیا دیئے تیرے حسین دے ارمان نے زہرا تیرے علی اکبر دے ارمان نے بی بی پاک تیرے علی قاسم دے ارمان نے پوری زندگی پتران دا وین ہی نہیں کیتا اور اتنا گریہ کر دیاں ام البنین کہ بندے جنت البقی دیاں دیواراں نال چھپ چھپ کے وین تے نوئے سن دیاں
عباس مولا دی عزادار ماں دے، حسین دی ماتمدار ماں دے۔ میں سناواں آنسو میرے بھی آگے تواڈے بھی آگے، نہ بچیاں دی اللہ زندگی دراز کرے۔ حسین دی اماں چوکھا دینے سیدہ راضی ہوئے تے اتنے موسم دی شدت دی تسی ٹر کے آئے ہو۔ میری اندروں دعا جے انشاءاللہ تسی جھولیاں بھر کے اٹھو۔ امڑی حسین دی تن کدی خالی نہ ٹورے، اس دور دیاں اوکھیاں مجلساں بندے اپنیاں پھوڑیاں تے انج بے کے کو نہیں روندے۔ آخری زندگی دے ایام آ گئے۔ ایک دن میری سین ام البنین فرمایا باقر جی دادی، فرمایا بچنا کوئی نہیں ہون تے بینائی بھی کمزور ہوگی، یہ دل لے میں قبر وچ جاں تے تیرے دادے دی زوار بن کے جاں، ایک باری میں کربلا وکھا دے۔ دادی فرمایا دل کردہ ہے میں ویکھاں کتھے کھلو کے بہن بھرانو مریندہ ویکھے، میں تے سن کے رونیاں پی تے ایک باری ہو سکتا ہے میں کربلا وکھاؤ، تو چشم دید گوائے نا کربلا۔ جی دادی، تو پھر چھوٹا جا قافلہ تیار کیتا، محمل عباس دی ماں نو بٹھا کے اے باقر امام لے کے دادی دا محمل کربلا اتھے آ کے محمل روکیا جتھے نہر القما مسجد صاحب الزمان موجود۔ جڑے کربلا دے زوار ہو تسی جان دیو میں کی پڑھے، جڑے نہیں گے اج دا صدقہ تن حسین دی اماں ضرور کربلا وے، کسی طریقے جاؤ کربلا، سستی ہے یار کربلا۔ چھویں ماں فرماندے نے نمک نہ روٹی کھا لے میرے دادے دا زوار ضرور بان، اندروں ہو کے منگو زواری، بی بی پاک مور لا دین گے سبب پیدا ہو جان گے۔ یہ جڑا مظلوم کربلا دی زری دا دروازہ ہے نا باب صدرہ، تھوڑا جا کے جاؤ کلومیٹر ڈیڑھ اگے نہر القمائیں جتھے سرکار وفا پانی بھرے آج علم اتھے موجود ہے، اس دے بالکل نال مسجد 12ویں امام دی، اتھے آ کے باقر محمل بٹھایا۔ دادی جی کراں، فرمایا کربلا آ گئی ہے، بنی آلے آغازی دی ماں محمل تو لتھی ہے۔ فرمایا کتھے دادے دی قبر؟ فرمایا 1.5 کلومیٹر دور۔ اتھے کیوں لہائے؟ فرمایا دادی اتھے بھج دے گھوڑے تو میرا دادا منہ دے باہر لتھائے۔ جیڑا بندہ شیعہ ماں دی جولی چماتمی جمعے ہو دی ہائے نہ نکلی من تکلیف ہو سی، سنی بھائی شاید نہ سمجھ سکے۔ غازی دی ماں رو کیا دیئے ایتھے لتھے تے کلومیٹر دور کیویں ٹر گیا ہے؟ فرمایا دادی اللہ دا نائی برداشت کریں، ایتھوں لے کے قبر تائیں شمر دادے نو والا چو پکڑ کے لے، ہر قدم تے آدائی عباس میرا چھڑاویں نالا کوئی۔ آفرین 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 مرحبا۔ میں صدقے ہوں اے مسجد صاحب و زمامی سے واسطے 12ویں دیتھے مسجد جدن بقیت اللہ دادے دی زیارت آمدیان اتھے بے کے رات روندیان، اس سے واسطے تھے 12ویں امام دی مسجد بن گئی، ہر زوار 2 رکعت نماز ہدیہ قائم دی پڑھ دے۔ اتو پھر دادی سہارا لے کے با کردہ اوکھی ٹر دی قبر تے پہنچی، ادھن دی گالے جدن کچیاں قبران، قبر تے بوسا دے کیا دیئے پتر بطول دا نوکرانی سلام کرن آئی۔ باقر میں نوکھا کتھے کھلوتی رہیاں نی دادیاں، فرمایا او تلہ زین بھی ہے جتھے قرآن چاہ کیا دی نہ مارو میرا کلہ رہ گیا۔ دی کتھے کھلوتی رہی ہے؟ فرمایا ایتھے نال اتھے منتاں کر کے آدھی آئی میں دی لگنیاں دیاں دے سامنے نہ مارو۔ اے میرے دادے دی قبر ہے۔ اچھا باقر اکبر دی قبر، فرمایا دادے دی پیران لے پاس شبیہ مصطفیٰ نوکرانی دا سلام ہوئے۔ علی اصغر دی قبر کتھے؟ فرمایا کوئی قبر نہیں۔ باقر علی اصغر کتھے دفنا ہے؟ فرمایا دادی آنکھیں نہ کوئی قبر نہیں۔ فرمایا میں زوار بڑھنے میں سلام کرنے کوئی تے نشانی داس۔ فرمایا دادی چھوٹا بچہ ماں دے بغیر نہیں سمدہ، ماں نو شام جانا پہ گیا، پیو پتر سینے تے سنبھالے، اتوں گھوڑے بھاج گئے، آج تائیں پیو پتر جدا۔ آفرین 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 بھائی آفرین بھائی۔
اے قبر حبیب ابن مظاہر دیئے باقی گنجے شہداء ساریاں دیئے مشترکہ قبرانے ادھے بعد ہون فرمین دیئے ہون دس میرا عباس کتھے اج تک غازی دا وین نہیں کیتا دادی وین کرنا جے فرمین نہیں میں کوئی گل پوچھنی ہے کتھے میرے غازی دی قبر دادی دا ہاتھ پکڑ کے بنیاں لیا حسین دے پیران لے پاسو اتنا سفر کیتا ہے جتنا صفا و مروہ دے درمیان سفر مقدی ہے میری مجلس اس سے جملے تے جڑا بندہ حالے تک شامل نہیں ہویا کوششوں کرے پندہ میں اے او مائے جس چاہ کے جھولج کھلائے جس غازی نو پالے ماما نو پتہ ہوندے اپنے پتران دے قد کاٹ دا ماں نو پتہ ہوندے میرا پتر کے ڈاوڑ آئی جدن سامنے قبر آئیے کچیاں قبرانے بنائی کمزور فرمائے دادی بیٹھ جاؤ سامنے قبر آگئے یہ واجب دی نیت تے سارے بندے میرے علوے کو غازی دی ماں انج بائیں کر کے بیٹھی ہے کتھے قبر فرمایا دادی ہور ہاتھ نیڑے کر چہرے دا رنگ بدل دائے ایتھے ہتھائے نے کوئی نہیں فرمایا دادی ہور نیڑے کر میں نے ممبر دی قسم ایتھے ہتھائے تے قبر محسوس ہوئی چیخ مار کیا دیئے باکر میرے غازی دی نہیں ہے تے کسے بچے دیئے فرمایا دادی 9 لکھاں اتنا مارے آئے ایو بچ گیا آفرین بھائی آفرین بھائی فرمایا ایو بچ گیا ای جڑی خبر رو رو کے پیا دیئے میری عمر تنائی اے سفران دے پر آئیاں پچھن ایک گالے او میں نو 10 غازی تیری زندگی وچ کیوں لتھے آل یادے والے قبر چواز آئے اماں گلے نہ دے میں نے پہلے مارے آنے آدھیے کتنیاں بندیاں مارے فرمایا فوج تو نہیں بہن بھیرا دیاں پابندیاں چلتا آدھی دستا صحیح کی میں لتا ہے فرمایا اماں میرا سار جان گیا اماں میرے پیر رکابج پھاس گئے رو رو کے پیا دیئے ہے دستور ہسواران دا لاندے کوچ دے وچ ہاتھ پاکے او میں نو 10 غازی لعنت اللہ علیہ